احباب ذی وقار، اج دی ایہہ پرمسرت تقریب بسلسلہ مرحوم مہر غلام محمد در صاحب، جناب محترم بھائی میزل صاحب، قبلہ ساجد علی ساجد صاحب دے، انہاں دی، محترم ساجد علی ساجد صاحب، بھائی محمد حیات میزل صاحب، لیاقت علی ساجد صاحب، احمد حیات میزل صاحب، انہاں دے واسطے منعقد کیتی گئی ہے۔ سالار درد ادبی سنگت وسیب دے سالار صدر محترم بھائی سردار محمد خان بلوچ صاحب، محترم ارشاد ڈاڈی صاحب، جناب رائے نور خان بھٹی صاحب، جناب ملک احسان اللہ وجوکا صاحب۔ دوستو، چند منٹ دی حاضری کہ صاحب کرب و بلا دے صدقے، صاحب کرب و بلا دے صدقے، علی دی مالک سخا دے صدقے، حسن دی ہر ہک ادا دے صدقے، بخشے ہر نوں عرض میری، دو جہاں دے خیر الورا دے صدقے۔ بہت مہربانی۔ بخشے ہر نوں عرض میری، دو جہاں دے خیر الورا دے صدقے۔ دو شعر، اس توں بعد اجازتاں۔ بھائی رمضان صاحب، کہ کداں قرب غریب نوں حاصل ہوسی، کداں مکسن پا تنہائی دے۔ جناب نور خان بھٹی صاحب، کداں قرب غریب نوں حاصل ہوسی، کداں مکسن پا تنہائی دے، کداں لاہسن گٹ مجبوراں دے گلوں مرض طویل جدائی دے۔ لوکو چاری کان چا دے گلو ہا، میں در پیغام رسائی دے۔ سروں لیندن عامر سونہہ رب دی، مہنے روز بروز خدائی دے۔ واہ، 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 کیا بات ہے عامر بھائی، زوردار تالی ہونی چاہیے عامر واسطے یار۔ جو وی حالات رہے، جناب محترم بھائی ملک ظفر وجوکا صاحب، جو وی حالات رہے، دل دے ویہڑے دے وچ مان وت وی تہاں دا اچیرا رہیا ہے۔ جو وی حالات رہے دل دے ویہڑے دے وچ، جناب راجہ مظہر مولائی صاحب، جو وی حالات رہے دل دے ویہڑے دے وچ، مان وت وی تہاں دا اچیرا رہیا ہے۔ ستھری سوچاں دے وچ تسی محمود ہائے، تہاڈا ایاز بھاویں کسیرا رہیا ہے۔ اکھیں رہیاں طواف اچ تہاں دے سدا، بڑی مہربانی ڈاڈی صاحب۔ اکھیں رہیاں طواف اچ تہاں دے سدا، ذکر ہوٹھاں تے ہر دم تیرا رہیا ہے۔ توں تاں رہیوں شاہانہ چساں دے وچ، تیرے سر تے جو بختاں دا سہرا رہیا ہے۔ اور میری ہر دعا رہی تائیں بے اثر، جو تنگ اپنے نصیباں دا گھیرا رہیا ہے۔ دوستا، بے بسی دے زندان وچ میں تے مایوسیاں دا بسیرا رہیا ہے۔ کہیں نوں جاتا ہی نہیں تیرا نعم البدل، اکھیں ساویں سدا تیرا چہرہ رہیا ہے۔ زمانہ بڑے شوق سے سن رہا تھا، ہم ہی سو گئے داستاں کہتے۔